ساڈے، میں اس منبر تے وی گل کیتی ونجاں، بہت بڑا نقصان تھئے شیعہ قوم دا۔ نوید عاشق بھیا صاحب کوں شہید کر دتے نے، اور دشمن دا اتنا جاکھا لے گئے جو اوہ گھر چ آ کے شہید کیتے۔ تو عزاداراں ماتمیاں دے اگوں اپیل ہے بھئی انہاں لوگاں تے دید رکھو، نظر رکھو، کون آندا پئے، کون ویندا پئے، پابندی ہوئے۔ اور کم از کم جیہڑی میں اج وی، اج دیاں جتنیاں مجلساں ہن، میں ہر مجلس دے وچ ایہہ گل کردا پیاں بابا جی، بھئی سب توں وڈی جیہڑی ہے ساڈی، جتنے وی کیمرے والے ہن، اساں کسے دے روزی دے دشمن نہیں۔ ویڈیو بنے، مجلس دے دوران بنے، مجلس دے وچ بنے، لائیو مجلس نہ چلے، صرف مصائب دا کلپ چلے۔ اگر کوئی ذاکر قصیدہ پڑھدا پئے، اس دے قصیدے دا کلپ اوہ آپ لاوے۔ باقی جیہڑی لائیو چلدی پئی ہے، ایہہ بالکل وی نہیں چلنی چاہیدی۔ اس دی وجہ توں ساڈا بہت بڑا نقصان تھی چکے۔ کتنے ذاکراں تے پابندی ہے، کتنے ذاکراں کوں دھمکی آ چکی ہے، کتنے ذاکراں کوں شہید کر چکے ہن، صرف اس وجہ توں۔ اپنی علاقے دی حد تک جتھے امام حسین دی عزاداری، جیہڑے تساں سنن آئے بیٹھے ہو، انہاں وی سننے نا۔ جیہڑا بندہ باہروں سگریٹ وی پیندا بیٹھے تے مجلس وی ڈیہدا بیٹھے، اوکوں کیا سنن دا لطف ہے؟ جو روندا بیٹھے۔ جیہڑا مجلس امام حسین وچ ہے، جیہڑا پھوڑی تے بیٹھے، اوہ مجلس سنے نا۔ پریشان تھی نہیں پئے؟ ایہہ نہیں ہونا چاہیدا، بالکل وی نہیں ہونا چاہیدا۔ ساڈے ویر ہن سارے، جتنے وی کیمرے والے ہن، سارے ساڈے اپنے ہن۔ اوہ نہیں چاہندے بھئی ساڈا نقصان تھیوے، انہاں دا وی ارادہ نہیں، لیکن جیہڑے ویلے چلدی پئی ہوندی ہے، انہاں دے ہتھ چوں گیم نکل ویندی ہے۔ اوہ جیہڑے سنن والے بیٹھے ہوندے نیں، کتھوں وی کٹ کر کے کلپ چا گھندن، جیہڑی انہاں دے مقصد دی گل ہوندی ہے۔ کیونکہ اس وجہ توں صرف مصائب دی مجلساں یا قصیدے دی جیہڑی سطر ہوسی، اوہ آپ اپلوڈ کر دے۔